سانوں اپنا زلفی رب لئی وتی، ساڈا توں رکھوالا ہی کوئی نوں۔ او توں ہک کیتی میں 10 کرساں، میری جبھ تے چھالا ہی کوئی نوں۔ جے تیرا کوئی نہیں ذہن رسائیاں تے، میں بیلیا کالا ہی کوئی نوں۔ او ڈر ہوندن شرم حیاواں دے، مینوں اج تیرا پالا ہی کوئی نوں۔ جی بسم اللہ، بہت شکریہ بھائی قیصر صاحب۔ قیصر، توں ساڈا بھرا ہے صاحب، بسم اللہ۔ مہر محمد اعجاز نال صاحب، بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ علی حسنین، بسم اللہ، بہت شکریہ۔ نوکر سائیں، تیتھوں وکھرا اساں نال بندے اس سیٹ تے بہہ کے میں تینوں ایک شعر سنا کے شاعری ساری ختم کروں ہاں۔ میں ایک اپنا شعر سناؤں ہاں۔ اعجاز نال کداں تشریف رکھدا ہے تاں میرا ایک شعر سننا اعجاز۔ تیتھوں وکھرا کسے دا ذکر ہلائیں، شالا ساتھ زبان نہ دیوے۔ تیتھوں وکھرا کسے دا ذکر ہلائیں، شالا ساتھ زبان نہ دیوے۔ او منہ کڈھ سہی، او بندہ کافر ہووے، جیہڑا تیتھے جان نہ دیوے۔ بڑی مہربانی بھائی، بہت شکریہ۔ آفیسر پنجاب پولیس، بہت شکریہ۔ تیتھوں وکھرا کسے دا ذکر ہلائیں۔ ملک صاحب، مہاراج صاحب، بسم اللہ۔ بسم اللہ۔ میں دوبارہ بھائی دی نذر، تیتھوں وکھرا کسے دا ذکر ہلائیں، شالا ساتھ زبان نہ دیوے۔ توجہ، منہ کڈھ سہی، او بندہ کافر ہووے، جیہڑا تیتھے جان نہ دیوے۔ اللہ نہ دیوے بے شک ماڑیاں بگلے، او شہرت پہچان نہ دیوے۔ ساری عمر دا زلفی چوڑا ہوندن، بیلی رب بے ایمان نہ دیوے۔ بڑی مہربانی بابر صاحب، بابر ناز صاحب، آفیسر پنجاب پولیس، بہت شکریہ۔ کہ ڈنگ ہٹن نہ شالا، کن پھدی۔ تسی ہیلو کر لو، ایہہ ٹھیک نہیں جی۔ جیہڑا میں پڑھدا کھڑا، او ٹھیک ہے جی۔ ہیلو بھائی، ایہہ وی ٹھیک ہے۔ ہن تہاڈے گھر وی مائیک ٹھیک ہوندا جی۔ جی، بڑی مہربانی۔ جس تے میں پڑھدا کھڑا، تینوں کوئی ڈاؤٹ ہے؟ تیتھوں وکھرا، آ گل سن۔ ڈنگ ہٹن نہ شالا، کن پھدی بیٹھا۔ مارے سے نال، بیلی لکھ ہووے، لکھ نہیں رہندا۔ اللہ دے پردیسی ساری زندگی لگا سیت نوں پکھ نہیں رہندا۔ او بھاویں اس کنوں سن، بھاویں اس کنوں سن، دل زلفی وکھ نہیں رہندا۔ مینوں چھوڑ کے نواں کوئی سجن بنا ہے تاں پلے میرے ککھ نہیں رہندا۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ سائیں شکریہ۔ ایہہ من واہ واہ او پئے کریندے جیہڑے ڈھولکے نال تے پچھوں آ بیٹھے۔ ایہہ معلوم ہوندا قبضے تے آ بیٹھے۔ گل ایہہ، میں نا ارشد نال ساری زندگی نا، اسی تیرے نوکر ہاں، توں ساڈا بھرا ہے، اہل ذوق جیہا بندہ ہے۔ تینوں پتہ ہی نہیں۔ قسم قرآن دی، اج میں تینوں دس جاواں۔ بابر نال جدوں بیٹھا تے میں پیا نا، توں جو بیلی ہے سارے ملک توں وکھرا۔ شاباش۔ تینوں ڈٹھیاں ہاں ٹھر ویندا۔ شاباش، شاباش۔ توں جو بیلی ہے سارے ملک توں وکھرا۔ شاباش۔ تینوں ڈٹھیاں ہاں ٹھر ویندا ہے۔ تیرے باجھ غریب نوں واہ کائی نہیں، تیرے ظلم وی تاں جر ویندا ہے۔ شاباش۔ رٹھا نہ کر زلفی کملیاں دا۔ شاباش۔ اللہ جاندا ای دل ڈر ویندا ہے۔ تیرا جھٹ نہ رسن خدا دی سونہہ، میں بندے دا کم کر ویندا ہے۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ ارشد نال دس پیا کر کملیاں اکھیاں نوں۔ بھاویں سچ، جی بسم اللہ، میرے بزرگ، میرے صاحب، دس پیا کر کملیاں اکھیاں نوں۔ بابا نال کدے بیٹھا، دس پیا کر کملیاں اکھیاں نوں۔ بھاویں سجن بلایا نہ کر۔ شاباش۔ کے حال ای دوروں پچھ لیا کر، مینوں کول بہایا نہ کر۔ او تیرے کدی کدی شہر آویندا اے، ساتھوں مکھ پرتایا نہ کر۔ اونج کول اے پر کدی اے نہ آکھیں، ایڈا زلفی آیا نہ کر۔ شاباش، شاباش۔ بسم اللہ۔ قیصر نال صاحب، قیصر صاحب، بہت شکریہ۔ کہ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ دو انگلی نال سلام۔ ارشد صاحب، آخر شعر جناب دی نذر کہ ہاں۔ جی، جی۔ جی، جی۔ قیصر نول، قیصر نول میرا بھرا ہے، میرا صاحب ہے، تشریف رکھو۔